السلام علیکم سر، کی حال ہے؟ ٹھیک ٹھاک؟ اچھا سر جی، ایہہ دسو کیسا لگ رہیا اج میلہ لگیا ہویا ہے؟ جی الحمدللہ، بڑا سوہنا میلہ لگا ہے اور بڑا چنگا لگ رہیا ہے اور چنگا لگنا وی چاہیدا ہے، کیونکہ اج سارے پاکستان دی ثقافت اکٹھی ہوئی ہے۔ کتے بلوچستان ہے، کتے سندھ ہے، کتے کے پی ہے، کتے پنجاب، کتے کشمیر، کتے گلگت بلتستان، ایہہ سارے لوک ورثے دے رنگ نیں جیہڑے اکٹھے کیتے نیں اور ایہہ سارے رنگ جیہڑے اکٹھے ہو کے فلسطین بارے گل بات کر رہے نیں، اوہدا بڑا سواد آ رہیا ہے۔ اور اسپیشلی اسی اک ایسا پروگرام ترتیب دے رہے ہاں کہ کل فلسطین تے اک ڈرامہ اسی کر رہے ہاں، مختصر جیہا ہوئے گا اور اوہدے چ اسی پوری فلسطین دی گل کراں گے۔ اچھا، تسی خاص طور تے پنجابی کلچر اور ماں بولی پنجابی دے لئی بڑا کم کردے ہو، کوئی اس حوالے نال پیغام دینا چاہو یوتھ نوں؟ بس ایہو ہی پیغام ہے کہ اپنے گھراں دے وچ پنجابی بولو۔ جے تسی پٹھان ہو تے اپنے گھراں دے وچ پشتو بولو، جے تسی سندھی ہو تے اپنے گھراں چ سندھی بولو، جے بلوچ ہو تے بلوچی بولو۔ ٹھیک ہے، اردو زبان ساڈے ملک دی زبان ہے، انگریزی زبان ترقی دی زبان ہے تے عربی زبان ساڈے نال انج جڑی ہوئی ہے جیویں جڑن دا حق ہے۔ تے ایہہ ساریاں زباناں ضرور بولو، لیکن اپنی ماں بولی نہ بھلو، کیونکہ ماں بولی دیاں لوریاں جے بھل گئیاں تے کلچر گواچ جائے۔ اچھا، گورنمنٹ دے لئی کی پیغام ہے کہ ماں بولی نوں سلیبس دے وچ شامل کیتا جاوے، اس حوالے نال کوئی؟ ایہہ جی ہن ایہہ وڈے کم نیں، ایہناں نوں ایہہ کم بہت نہیں، ریکویسٹ تے کرنی چاہیدی ہے۔ نہیں جی سر، ایہناں نوں بہت پہلاں ایہہ کم کر لینا چاہیدا سی تے میں سمجھنا کہ دیر آیا درست آیا، ہن اس پاسے آنا چاہیدا ہے۔ ایہہ آن گے تے فیر ہی کامیاب رہن گے، کیونکہ اوہ قوماں کدی برباد نہیں ہوندیاں جیہڑیاں اپنا ورثہ نہ بھلن۔